الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله يدعو إلى دار السلام. الآية. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لے شوق سے نام صحابہ کا لے شوق سے نام صحابہ کا کر چرچا عام صحابہ کا. گر طلب ہے تجھ کو جنت کی تو دامن تھام صحابہ کا. گر چاند ہے محمد صلی اللہ علیہ وسلم
گر چاند ہے محمد تو ستارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ قابل قدر، قابل احترام مواحد مسلمان بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں اور پیارے توحیدی بچوں، آج 15 محرم الحرام 1442 ہجری خطبہ جمعۃ المبارک دی اس بابرکت محفل دے اندر میں اور تسی اللہ دے دربار دے اندر حاضر ہاں۔ دعا کرو کہ اللہ جیڑا مضمون اج میں تواڈے سامنے بیان کرنا چاہنا، اللہ قرآن و سنت دی روشنی دے اندر صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ملکی حالات دے پیش نظر اج والے خطبہ جمعۃ المبارک دا عنوان میں چنے شان صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ کیونکہ ایسا مضمون ہے جس دا بیان کرنا بڑا ضروری ہے اور وقت دی ایک اہم ضرورت ہے۔ اس واسطے ضروری ہے تاکہ ساڈے اے جڑے چھوٹے چھوٹے معصوم بچے نے جنہاں کل نو جوان ہونے، انہاں دے سامنے صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے تذکرے کیتے جان، صحابہ دے ایمان افروز واقعات انہاں نو سنائے جان، اور باقاعدہ ساڈے گھراں دے اندر اے تعلیم ہونی چاہیے کہ صحابہ اکرام دے واقعات اسیں اپنیاں ماواں بہناں نوں بھی سناویے تے بچیاں نوں بھی سنائیے، تاکہ انہاں بچیاں نوں پتہ چلے کہ ساڈے سونے نبی دے یار، ساڈے سونے نبی دے او وفادار صحابہ کتنے عظیم سن، اور کتنیاں انہاں قربانیاں پیش کیتیاں نے اسلام واسطے، سونے نبی دی عزت، سونے نبی دی ناموس، اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیغام نو دنیا دے اندر عام کرن واسطے کنیاں قربانیاں انہاں دتیاں۔ اس واسطے اج والے اس خطبہ جمعۃ المبارک دے مختصر جے وقت دے اندر کچھ شان صحابہ رضی اللہ عنہم اجمعین، اتنی عظیم جماعت
اے جماعت عظیم کیوں نہ ہوئے؟ کیونکہ اے اس نبی دے صحابہ نے، اے اس پیغمبر دے جان نثار تے وفادار صحابہ نے، جڑا پیغمبر خود بھی عظیم الشان ہے، اور دی محفل دے اندر، مجلس دے اندر ہر آن والا صحابی خود نہیں آیا، او آیا جس نو رب نے اپنے رسول واسطے پسند فرمایا ہے۔ رب دی پسندیدہ جماعت، رب دی انتخاب کردہ جماعت صحابہ اکرام دی جماعت ہے۔ اللہ قرآن مجید دے اندر اس جماعت دے بارے فرماندے نے اولئک حزب اللہ، اے میرے محبوب اے صحابی تے تیرے نے، اے ساتھی تے تیرے نے، اے رفقا تے تیرے نے، پر اے جماعت میری، اے حزب اللہ ہے، اللہ دی جماعت ہے۔ اور صحابہ اکرام او عظیم ہستیاں جنہاں اپنا وقت بھی، اپنا مال بھی، اپنی جان بھی، اپنے بچے بھی، اپنیاں زمینہ بھی، اپنا کاروبار بھی، اپنی جائیداد بھی، سب کچھ حضور دے حکم تے لٹا دیتے، سب کچھ نشاور کر دیتے۔ اور میرے مسلمان بھائیوں، کون صحابہ؟ نمازی صحابہ۔ کون صحابہ؟ غازی صحابہ۔ کون صحابہ؟ مجاہد صحابہ۔ کون صحابہ؟ قرآن دے حافظ صحابہ، قرآن دے قاری صحابہ، قرآن دے عالم صحابہ۔ کون صحابہ؟ قرآن دے مفسر صحابہ۔ کون صحابہ؟ قرآن دے دائی صحابہ۔ کون صحابہ؟ جڑے متقی نے۔ کون صحابہ؟ عادل صحابہ، متقی صحابہ، شجاع صحابہ۔ اور کون صحابہ جنہاں نو رب نے کدی عادل آکھیا ہے، کدی رب نے فائزون آکھیا ہے، رب نے کدی انہاں واسطے مفلحون دا خطاب عطا فرمایا ہے کہ اے او جماعت ہے جنہاں نو رب نے خود ایمان والا فرما دیتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کون صحابہ اکرام جنہاں دے بارے اللہ خود اعلان کر دینے، میرے نبی دے صحابہ، نمازی صحابہ۔ کون صحابہ؟ رب خود فرماندہ جے مومن صحابہ، رب خود فرماندہ جے نمازی صحابہ، رب دی راہ دے اندر مال قربان کرن والے صحابہ۔ کون صحابہ؟ قرآن اور پہلیاں کتاباں تے ایمان رکھن والے صحابہ، تورات تے ایمان، زبور تے انجیل تے ایمان رکھن والے صحابہ۔ کون صحابہ؟ قیامت دے دن تے ایمان رکھن والے صحابہ۔ ایسے صحابہ دے بارے اللہ نے اعلان فرمایا، بڑا عظیم اعلان، ایسا اعلان کہ جس نو اپنے دلہ دے اندر کوئی رکھے یا نہ رکھے، پر قرآن دیاں ایتاں وچوں اس نو کوئی بھی جدا نہیں کر سکتا۔ رب نے اعلان فرمایا صحابہ واسطے، اللہ فرماندے نے محبوب اعلان فرما دیو اپنی زبان پاک نال، اے نا نمازیاں واسطے، اے نا غازیاں واسطے، اے نا پکے مومناں واسطے، اے نا نمازیاں تے صدقے تے خیرات کرن والیاں واسطے اعلان کر دیو۔ ربا میں کی اعلان کراں؟ اللہ فرماندے نے محبوب اپنی زبان پاک نال فرما دیو، اے او جماعت اولئک علی ھدی من ربہم، سبحان اللہ،
وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب اشارہ کر کے لوگاں نو دس دے وہ اے جڑے مومن نے نا، اے جڑے نمازاں پڑھن والے، صدقے تے خیرات کرن والے، قرآن تے پہلیاں کتاباں تے ایمان رکھن والے جڑے نے نا، قیامت تے ایمان رکھن والے جڑے لوگ نے، انہاں دے بارے میں اللہ خود اعلان کر رہا علی ھدی من ربہم، اے اپنے رب دی طرفوں ہدایت والے رستے تے چل دے پینے۔ سبحان اللہ۔ اے رب نے انہاں نو ہدایت عطا فرما دیتی ہے۔ وَأُولَئِکَ هُمُ الْمُفْلِحُونَ، اے ہی جماعت کامیاب لوگاں دی جماعت ہے۔ سبحان اللہ۔ رب نے انہاں نو ہدایت والے رستے تے چلا دیتا ہے، صراط مستقیم تے چلا دیتا ہے۔ رب نے انہاں واسطے کامیابی دا اعلان فرما دیتا ہے کہ لوگو دنیا دے اندر کوئی ایسی جماعت ویکھنی ہوئے کہ جنوں دنیا دے اندر ہی کامیابی دا سرٹیفکیٹ ملیا ہوئے تے او میرے نبی دے یار صحابہ دی جماعت ہے۔ دوسرا مقام قرآن دا سنیا جے، اللہ فرماندے نے ایک کون میرے نبی دے صحابہ الذین اذا اصابتہم مصیبہ، دوسرا پارا سورۃ البقرہ، اللہ فرماندے نے اے او لوگ نے جدوں انہاں نو میری طرفوں کوئی مصیبت پہنچے، کوئی تکلیف پہنچے، کوئی پریشانی پہنچے نا، فرمایا پتہ جے انہاں دیاں زبان تے کی ہوندے قالو، اے اپنی زباناں نال کہندے نے انا للہ و انا الیہ راجعون۔ سبحان اللہ۔ انہاں دی زبان تے مصیبت آن تے شکوے نہیں ہوندے، رب دے گلے نہیں ہوندے، رب دیاں ناشکریاں والے کلمات نہیں ہوندے، بلکہ کہہ دیندے نے انا للہ، بے شک ہم اللہ کا مال ہیں، و انا الیہ راجعون، اور بے شک ہم اللہ ہی کی طرف لوٹ کر جائیں گے۔ فرمایا انہاں دیاں زباناں تے رب دے شکر والے ترانے تے ہوندے نے، رب دی ناشکری والے ترانے کدی بھی نہیں آئے۔ پھر اللہ نے فرمایا میرے محبوب اشارہ کر کے اعلان کر دیو نا، کی اعلان کروایا اللہ نے؟ اللہ فرماندے نے اعلان کرو اولئک علیہم، فرمایا اے او لوگ نے جنہاں اتے ہر وقت برس دیاں نے کی صلواتن، جنہاں اتے رب دی طرفوں عنایتاں برس دیاں رہندیاں نے، ورحمہ تے رب دیاں رحمتاں برس دیاں رہندیاں نے، وَأُولَئِکَ هُمُ الْمُهْتَدُونَ، اور اللہ اعلان پہ کر دینے اشارہ کر کے کہ اے لوگ میں رب دی طرفوں ہدایت یافتہ نے۔ ہدایت یافتہ جماعت صحابہ دی جماعت، کتنی عظیم و شان اے جماعت کہ جنہ دے تذکرے اللہ خود قرآن مجید دے اندر فرما رہے۔ پھر انہاں نو کوئی برا بھلا کے جی، انہاں نو کوئی گالاں کڈے، انہاں اتے لعنت پائے معاذ اللہ جی، جنہ اتے رب رحمتہ نازل فرما رہے ہے، اگر کوئی بندہ لعنت بھیجے گا تو او لعنت دا مستحق خود ہوئے گا۔
قرآن مجید دا تیسرا مقام اللہ خود قرآن مجید دے اندر فرماندے نے اولئک کتب فی قلوبہم الایمان، لوگو سن لو میرے نبی دے یار، میرے نبی دے صحابہ، اے او عظیم جماعت جنہ دے دلاں اتے میں اللہ نے لفظ ایمان نو نقش کر دیتا ہے، لکھ دیتا ہے۔ لب رب دے لکھے ہوئے نو کوئی مٹا سکتا ہے، کوئی ختم کر سکتا ہے؟ جتنا مرضی صحابہ دے بارے کوئی بولدا رہے، نہ صحابہ کو صحابیت کھو سکتا ہے تے نہ صحابہ کو ایمان کھو سکتا ہے تے نہ صحابہ کو عظیم رتبے کھو سکتا ہے، کیونکہ وہ رتبے تے عہدے انہوں نے کس عطا فرمائے نے؟ اللہ فرماندے نے میں اللہ نے انہاں دے دلاں اتے ایمان نو لکھ چھڑیا۔ چوتھا مقام قرآن مجید دا، اللہ نے ساری مخلوق دا ذکر کیتا ہے، اور ساری مخلوق دا ذکر کر کے اللہ فرماندے نے اے میرے محبوب اعلان فرماؤ، فرمایا اولئک ہم خیر البریہ، اے میرے محبوب اعلان کر دیو نا ساری مخلوق وچوں اگر بہتر ویکھنے ہون، اعلیٰ تے افضل ویکھنے ہون، خیر والے ویکھنے ہون، عظمتاں تے شاناں والے ویکھنے ہون، تے میں رب دسدا پیا جے اشارہ کر کے خیر البریہ، ساری مخلوق دے وچوں میرے نبی دی صحابہ والی جماعت بہتر تے افضل ہے، اینا نالو خیر والا ہور کوئی نہیں، اینا تو بہتر ہور کوئی نہیں، اینا تو افضل ہور کوئی نہیں، اینا تو اعلیٰ ہور کوئی نہیں۔ اور ایک مقام تے اللہ فرماندے نے میرے نبی نے جدو اپنے صحابہ نو تعلیم دیتی ہے نا، اپنے صحابہ نو امتحان واسطے تیار کیتا ہے، اپنے صحابہ نو قرآن سکھایا ہے، اپنے صحابہ نو دین دیاں گلاں سکھائیاں نے، ہون امتحان دی واری آئی ہے۔ اللہ فرماندے نے میں کسی اور تو امتحان نہیں دلوایا، میں اللہ نے خود انہاں دا امتحان لیا، میں خود انہاں دا امتحان لیا۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم، اللہ فرماندے نے انہاں دے دلاں دا میں اللہ نے امتحان لیا۔ ایسی جگہ دا امتحان اللہ لے رہے نے کہ اللہ تو علاوہ اس جگہ نو اور کوئی ویکھ، اس جگہ دے اندر کی ہے، اس جگہ دے اندر ایمان ہے یا کفر ہے، اوتھے ایمان ہے یا شرک ہے، اوتھے ایمان ہے یا غیر اللہ دی محبت ہے، اوتھے ایمان ہے یا نفرتان ہے، اوتھے ایمان ہے یا قدورتان ہے، اوتھے ایمان ہے یا محبتان ہے جی۔ اللہ فرماندے نے میں آپ انہاں دا امتحان لیا، جدو میں اللہ نے انہاں دے دلاں نو ویکھیا تے انہاں دے دلاں وچ سوائے ایمان تے تقوی دے ہور کوئی شے نہیں ملی۔ انہاں دے دل دنیا دی محبت تو پاک، انہاں دے دل حسد تو پاک، انہاں دے دل بغض تے کینے تو پاک، انہاں دے دلاں نو میں اللہ نے کفر تے شرک تو پاک کر دیتے۔ بلکہ ایک مقام تے اللہ فرماندے نے دیکھو صحابہ دی شان، اے او شان ہے جڑی کس بیان کیتی؟ بولو اللہ نے بیان کی تھی۔ سبحان اللہ، کتنے عظیم صحابہ نے۔ اللہ فرماندے نے وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ
قرآن ہے۔ اللہ فرماندے نے اے میرے نبی دے صحابہ، میں اللہ نے کفر نو دفع کر دیتا ہے، تواڈے تو دور کر دیتا ہے، والفسوق فسق و فجور نو تواڈے تو دور کر دیتا ہے، والعصیان تے نافرمانی نو میں اللہ نے تواڈے تو دور کر دیتا ہے۔ سبحان اللہ۔ اللہ نے کفر بھی دور کر دیتا ہے، فسق و فجور بھی دور کر دیتا ہے، گناہ بھی دور کر دیتے، نافرمانیاں دور کر دیتیاں، اور جنہاں دیاں گارنٹیاں رب خود دیندا پیا ہے، اج تو انہاں اتے لعنت کرنا پیا، معاذ اللہ۔ اتنی جرت پی گئی، اتنی ہمت تیرے وچ پیدا ہو گئی کہ جنہاں دیاں گارنٹیاں رب دے رہے ہے تو انہاں وال انگلی اٹھا کے تے انہاں تے لعنت کر رہے، معاذ اللہ۔ تو میرے مسلمان بھائیو، اے او عظیم جماعتے جنہاں دے ایمان دیاں گواہیاں رب خود دیندا پے۔ اور میرے مسلمان بھائیو، 10 محرم الحرام بروز اتوار کراچی دی سرزمین تے، نائی والا چٹھا دی سرزمین تے، فیصل آباد دے اندر، ملتان دے اندر، ملک دے مختلف علاقیاں دے اندر 2 صحابہ نو زیادہ تر نشانہ بنایا گیا۔ جناب ابو سفیان سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، اور جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، انہاں دوواں نو نشانہ بنا کے انہاں تے تبرے کیتے گئے، انہاں اتے لعنت کیتی گئی، معاذ اللہ ثم معاذ اللہ۔ اور کیا کراچی دیاں سڑکاں دے اتے نماز دا بہانہ بنا کے کہ اسی نماز پڑھ رہے ہاں، اور نماز دی حالت وچ عربی زبان وچ انہاں دوواں دا نام لے کے تے لعنت کیتی گئی ہے، معاذ اللہ۔ اور انہاں دوواں دی شان دیکھو، انہاں دوواں دا مقام دیکھو، جڑا مقام انہاں نو رب نے عطا فرمایا، اور رشتے دا لحاظ نہیں کیتا کہ انہاں دوواں دا سونے نبی نال رشتہ کی جی۔ سب تو وڈا رشتہ ایمان والا ہے۔ نمبر 2، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نکاح دے اندر جناب ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی بیٹی ہے، جدے بارے رب نے اعلان کر دیتا ہے قیامت تک آن والے مومنہ واسطے، وازواجہ امہاتہم، فرمایا میرے نبی دیاں بیویاں ایمان والیاں دیاں ماواں نے۔ تو اس ماں دا بھی لحاظ نہیں کیتا جی، نہ قرآن دا لحاظ ہے، نہ ماں دا لحاظ ہے جی۔ اس ماں دے باپ نو یعنی اپنے نانے نو تسی گالاں کٹدے رہے ہو، معاذ اللہ۔ جناب ابو سفیان رضی اللہ تعالی عنہ، اے دے وچ کوئی شک نہیں، اسلام لے آن تو پہلے بڑا اسلام نو نقصان پہنچایا، اسلام دے خلاف جنگاں لڑیاں جی۔ غزوہ احد دے اندر سپاہ سالار بن کے اپنی فوج دے سامنے آئے، لیکن ذرا انہاں دے ایمان دا واقعہ بھی تے سنو، کتنا عجیب انہاں دے ایمان لیان دا واقعہ ہے۔ پورے توجہ نال دل دماغ دیاں کھڑکیاں کھول کے جناب ابو سفیان دے ایمان دا قصہ سنو۔ سن 8 ہجری 10 رمضان میرے اور تواڈے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارادہ کیتا ہے، مدینے تو مکے جان دا ارادہ فرمائے، 10,000 صحابہ نو لے کے میرے نبی فتح مکہ دی نیت نال مکے والے چل پینے۔ رستے دے اندر میرے آقا نے ایک جگہ تے پڑاؤ کیتا، آپ نے فرمایا ایتھے آرام کر لو۔ صحابہ ٹولیاں دے اندر تقسیم ہو گئے تے بیٹھ گئے نے، کسے اگ
بال لئیے تے کسی اور کام شروع کر دیتا ہے، کوئی ذکر و تلاوت دے اندر مشغول ہو جاندا جے۔ جناب عباس میرے آقا علیہ السلام دے چچا جان کو رضی اللہ تعالی عنہ، جناب عباس میرے آقا علیہ السلام دے خچر تے سوار ہو کے اگے نکل گئے۔ اے سوچیا کہ کوئی مکے دا بندہ اگر مینوں مل جاوے تے میں مکے والیاں تک یہ پیغام پہنچوا دیواں کہ سونے نبی 10,000 صحابہ نو لے کے بڑی شان و شوکت نال، بڑی عزت نال، بڑے وقار نال تشریف لے کے آ رہے نے۔ اگر تسی اپنیاں جاناں دی امان چاہندے ہو تے تسی سارے ایمان قبول کر لو۔ جناب عباس جا رہے نے، کہندے نے کوئی بندہ مینوں نظر نہیں آیا، کسے دی آواز سنائی نہیں دیتی۔ اگے میں تھوڑا جہا چلیا تے میرے کان دے اندر آواز پئی جویں کوئی بندے گلاں کر رہے نے۔ اور جناب ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دی اے عادت سی اسلام لے آن تو پہلے کہ رات نو باہر نکل جاندے سن خیر خبر رکھن واسطے کہ کوئی مکے وال آتے نہیں نہ رہا۔ اس رات نو ہور کوئی باہر نہیں آیا۔ ابو سفیان چند ایک بندیاں نو نال لے کے مکے تو باہر آئے، اگے گلاں پہ کردے نے تے جناب عباس دیاں کناں وچ آواز پئی۔ جناب عباس سمجھ گئے کہ اے کدی آواز ہے؟ جناب ابو سفیان دی آواز ہے تے آواز دے کے کہندے نے کیا تو ابو سفیان ہے؟ او کہندے نے ہاں عباس میں ابو سفیان بولدا پیا۔ دوواں دی ملاقات ہوئی تے جناب عباس کہندے نے ابو سفیان اے سامنے ویکھ لے، اے تینوں لائٹاں نظر آ رہی نے، اے تینوں روشنی نظر آ رہی ہے نا؟ اے پیارے آقا علیہ السلام اپنے 10,000 جانثار صحابہ دے نال موجود نے تے مکے وال آ رہے نے۔ تے کہندے پھر ہون کی کرنا چاہیے؟ جناب عباس کہندے نے چل میرے نال چل تے میں سونے نبی تو تیرے واسطے امان منگ لینا۔ سبحان اللہ۔ یا رسول اللہ ابو سفیان نو پناہ دے دیو، امان دے دیو۔ ابو سفیان اپنے ساتھیاں نو واپس بھیج کے جناب عباس دے نال خچر تے بیٹھ کے حضور دے وال چل پے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی طرف چل پے نے۔ رستے دے اندر جس صحابی کو گزر دے نے، صحابی کہندے نے اے کون جا رہے ہے؟ پھر جدو حضور دا خچر ویکھیا اتے جناب عباس نو ویکھیا تے چپ کر گئے کہ حضور دے خچر تے حضور دے چچا جان تشریف لے کے جا رہے نے۔ جدو جناب عمر دے کولو گزرے، جناب عمر پہچان گئے تے ابو سفیان جا رہے ہیں۔ نسدے نسدے آقا دی خدمت عالیہ دے اندر حاضر ہوئے، جا کے کہندے نے یا رسول اللہ مینوں اجازت فرماؤ نا، میں دشمن خدا تے دشمن رسول دی گردن تن تو جدا کر دیواں، ایدا سر مار دیواں، سر کٹ دیواں، اینوں میں قتل کر دیواں۔ آپ نے فرمایا میرے عمر لا نا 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 اے کام نہیں کرنا۔ رات دا وقت سی تے میرے آقا نے جناب عباس نو فرمایا چچا جان جاؤ اس سفیان نو اپنے ڈیرے تے لے جاؤ، جدو صبح ہوئے گی تے پھر میرے کو لے کے آیا جے۔ صبح ہوئی، جناب عباس رضی اللہ تعالیٰ عنہ جناب ابو سفیان نو لے کے آئے، گل بات شروع ہوئی۔ آقا دیاں گلاں سنو۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے اے ابو سفیان کیا تیرے تے ہلے او وقت نہیں آیا کہ تو اس بات دی شہادت دے کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں تے میں اللہ دا سچا نبی ہاں، میں اللہ دا سچا نبی ہاں۔ ابو سفیان نے جدو سنیا نا کہندے نے اللہ دی قسم
تواڈے تو وڈا ہور حلیم کوئی نہیں ویکھیا، تسی تے بڑے حلیم، تسی تے بڑے کریم، تسی تے بڑے رحیم تے بڑے بردبار ہو، بڑے اچھے اخلاق والے ہو۔ جناب عباس نے کنڈ تے تھاپڑا مار کے فرمایا ابو سفیان پہلے اس تو پہلے کہ تینوں قتل کر دیتا جاوے کلمہ پڑھ کے تے مسلمان ہو جا۔ جناب عباس نے جدو اے گل کیتی ہے فوراً جناب ابو سفیان کہندے نے اشہد اللہ الہ الا اللہ، میں گواہی دینا کہ اللہ تو علاوہ اور کوئی معبود نہیں، واشہد ان محمد رسول اللہ، اور میں گواہی دینا کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے۔ کلمہ پڑھیا، مسلمان ہو گئے۔ جناب عباس کول ہی کھڑے نے، حضور دی خدمت عالیہ دے اندر عرض کردے نے، کہندے نے انہو رجل یحب الفخر والریا، یا رسول اللہ اے مکے دا سردار ہے، یا رسول اللہ اے تے مکے دا بڑا چودھری تے بڑا وڈیرا بندہ ہے، یا رسول اللہ اے تے عزت نو بڑا پسند کردے، یا رسول اللہ اے نام و نمود نو بڑا پسند کر دے، کیوں نہ جناب سفیان نو کوئی اعزاز عطا فرما دیو، ابو سفیان نو کوئی عظیم تمغہ عطا فرما دیو، کوئی عظیم رتبہ تے مرتبہ عطا کر دیو، میرے ول ویکھیا جے آقا علیہ الصلوۃ والسلام نے او رتبہ عطا فرمایا جناب ابو سفیان نو کہ او دی سرداری کدی بھی ختم نہ ہو سکے۔ حضور فرما دینے من دخل دار ابی سفیان فہو آمین، آپ فرما دینے جیڑا بندہ بھی ابو سفیان دے گھر چ داخل ہو جائے انہوں امان مل جائے گی۔ کتنی بڑی عزت عطا فرمائے، کتنا بڑا مرتبہ میرے آقا نے عطا فرمایا جناب ابو سفیان رضی اللہ تعالی عنہ جی۔ اور بعد دے اندر اسلام دی بڑی خدمت کیتی ہے جناب ابو سفیان رضی اللہ تعالی عنہ نے۔ اسی طرح جی میں باپ نو میرے آقا نے عظیم رتبہ عطا فرمایا، انہاں دا بیٹا جناب امیر معاویہ، محبت نال بولو محبت نال، رضی اللہ تعالی عنہ۔ جناب معاویہ دا نام آوے تے مسکرایا کرو، محبت نال سنیا کرو، کیونکہ اے او نام ہے جدوں بھی معاویہ دے دشمن دے سامنے نام لو گے او دے چہرے دا رنگ ہی بدل جائے گا۔ اے ایسا تھرمامیٹر والا نام ہے کہ جدو تسی کسے دے سامنے لو گے تو انہوں پتہ چل جائے گا کہ اے محب معاویہ ہے یا دشمن معاویہ ہے۔ یہ ایسا عظیم نام ہے۔ میرے مسلمان بھائیوں، جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضور نے بڑا اونچا مرتبہ عطا فرمائے، آپ نے عظیم رتبہ عطا فرمائے۔ جناب امیر معاویہ ایمان لے کے آئے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا معاویہ میرے قریب آ۔ جناب معاویہ قریب آئے، آقا علیہ الصلوۃ والسلام نے جناب امیر معاویہ نو اپنا منشی، اپنا کاتب مقرر فرما دیتا ہے۔ اوے مسلمانوں ذرا میرے سوال دا جواب دینا، ذرا اے تے دسو بندہ منشی کین رکھ دے؟ بولو۔ ایک ملا نے میں سنیا سوشل میڈیا تے اس لفظ نو بطور تانے دے رہا، وہ تے عام جا ایک منشی ربی علیہ السلام نے سفارشی طور تے رکھ لیا، معاذ اللہ۔ تسی سفارشی منشی رکھ دیو جدے تے اعتماد نہ ہوئے؟ دسو، جدے تے اعتبار نہ ہوئے انہوں اپنا کاروبار نہیں سونپ دے، یار ہے کھاتے سارے تیرے حوالے،
سارا کاروبار تیرے حوالے، تو جانے تے تیرا کم جانے، مینوں تیرے تے اعتماد ہے۔ رب کعبہ دی قسم ہے، میرے آقا نے کسے دی سفارش تے نہیں، میرے آقا نے اپنی مرضی نال، اپنی چاہت نال، اپنی منشا نال جناب امیر معاویہ نو اپنا منشی تے کاتب مقرر فرمایا ہے۔ آپ نے فرمایا معاویہ میں رب دا قرآن پڑھدا جاواں گا، تو رب دا قرآن لکھدا جاویں۔ سبحان اللہ۔ جنہوں معاویہ پسند نہیں، او معاویہ دا لکھیا قرآن کیوں پڑھدا ہے پھر؟ اس واسطے قرآن پڑھن تو پہلے معاویہ نو من، معاویہ نال محبت کر۔ اور قرآن لکھن والے ہتھاں دا ذکر رب نے قرآن مجید دے اندر فرمایا۔ اللہ فرماندے نے بیعیدی سفارا، اللہ فرماندے نے لکھنے والے ہاتھ او کنہ انسانہ دے ہاتھ نے، اللہ فرماندے نے کرامن، عزت والے انسان۔ اوے معاویہ نو تے عزت والا کس آکھے؟ اچھی بولو۔ اللہ فرماندے نے کرامن، قرآن لکھن والے عزت والے نے، میں رب نے انہاں نو مرتبہ تے بلندیاں عطا فرما دتیاں نے۔ 12 راہ قرآن لکھن والے او عظیم انسان نے جنہاں نو رب نے خود نیک آکھ دیتے۔ تو جنہ مرضی سڑ، جنہ مرضی بول، جنیاں مرضی لانتا کر، او ساریاں لانتا تیرے دروازے تے آن گیاں، او ساریاں لانتا تیرے تے آن گیاں۔ آخر تے حضور دا فرمان سنا کے ختم کرنا۔ میرے آقا نے فرمایا اذا رأیتم الذین، اے لوگو اذا جب رأیتم الذین، جب تم دیکھو ایسے لوگوں کو، کیسے لوگوں کو؟ یسبون اصحابی، جڑے میرے صحابہ نو بولو برا کہن، جڑے میرے صحابہ نو گالاں کڈن، جڑے میرے صحابہ نو لعن تان کرن۔ حضور فرماندے نے اوے ایمان والے ہو، اوے میرے امتیو، تواڈے ذمے لازم ہے فقولوا لعنت اللہ، کیا کیا کرو تواڈے تے اللہ دی لعنت ہووے۔ جس نے جناب معاویہ تے لعنت کیتی ہے، جناب ابی سفیان تے لعنت کیتی ہے، سارے بولو انہاں تے کی ہووے؟ کیونکہ اے حضور دے فرمان دی تائید ہے، میری گل نہیں۔ جڑا صحابہ تے لعنت کرے او آپ لعنت دا مستحق ہے۔ الحمدللہ میرا اور تواڈے سارے دا عقیدہ ہے کہ سارے صحابہ آج جنت دے اندر حضور دے نال موجاں کر رہے ہیں، تے دنیا تے جو مرضی کہندے رہن، انشاءاللہ جڑا رتبہ رب نے عطا فرمایا کدی بھی کوئی واپس انہاں کول چھین نہیں سکدا۔ اللہ ساری زندگی سانو صحابہ دا سپاہی بنا کے رکھے، صحابہ دا خادم بنا کے رکھے، پیروکار بنا کے رکھے۔ کوئی بھی زبان صحابہ دے خلاف اگر بولے گی تو انشاءاللہ ہر مسلمان کھڑا ہوئے گا اور او دی آواز دا جواب دے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔